الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین جد الحسن والحسین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و صحابہ وبارک وسلم۔ کوٹ مٹھن دی سرزمین عید دی نوہارے ایک مجذوب بیٹھے رو رو دے پچھدا بیٹھے عید ہووے کڈاں عید ہووے کڈاں۔ لوگ گزردے لوگوں کو پوچھ دے عید ہووے کڈاں۔ لوگ آدھن اج عید دی نوہارے مجذوب تے کو پتہ نہیں اج عید دی نوہارے قربان تے وجہ ولا پوچھ دے عید ہووے کڈاں۔ پوچھدا بیٹھے ایویں ہی تیرے میرے پیر فرید دا گزر تھیندے مجذوب پوچھ دے سونا عید ہووے کڈاں۔ تیرا میرا پیر فرید جواب دے دے یار ملے جڈاں۔ جڑے ویلے یار مل پوسی ول عید تھی ویسی مجذوب دے اکھیں چوں ہنجو آ گئے داڑھی مبارک تر تھی گئی ہے۔ رو تے عرض کریں دے آدھے سونا پیر فرید میں کو جواب دیو چا میں کو دساؤ چا یار ملے کڈاں۔ یار کیڑے ویلے ملسی سونا یار کیویں ملسی یار کڈاں ملسی قربان تھی وجہ تیرے میرے پیر فرید فرمائے میں مرے جڈاں جڈاں میں مر ویسی ول یار مل ویسی پہلے میں کو مار چا۔ اگر چاندی کے یار مل ونجے اگر چاندی کے خدا مل ونجے اگر چاندی کے رسول اللہ نال ملاقات تھی ونجے اللہ تے اوندا رسول مل ونجے ول میں کو مار چا جڑے ویلے میں مر ویسی ول یار مل ویسی۔ کیوں قربان دی وجہ فرمیندے کیا حال سناوا دل دا کوئی محرم راز نہ ملدا منہ دھوڑ مٹی سر پایوم سارا ننگ نموز ونجایوم کوئی پچھڑ نہ ویڑھے آیوم ہتھوں الٹا عالم کھلدا کیا حال سناوا دل دا کوئی محرم راز نہ ملدا۔ روندا بیٹھے رو رو تے پیر فرید دی زبانی آدھا بیٹھے کیا حال سناوا دل دا کوئی محرم راز نہ ملدا۔ لوگ گزردن عید دی نوہارے پوچھدا بیٹھے عید ہووے کڈاں عید ہووے کڈاں۔ لوگ جواب دیندن اے مجذوب اج عید دی نوہارے تے کو پتہ نہیں اج عید دی نوہارے قربان دی وجہ ولا پوچھ دے عید ہووے کڈاں عید ہووے کڈاں قربان تھی وجہ تیرے میرے پیر فرید دا گزر تھے تے مجذوب نے سوال کیتے سونا عید ہووے کڈاں۔ تیرے میرے پیر فرید جواب دیتے یار ملے جڈاں۔ فرمائے جڑے ویلے یار مل ویسی یار کو دیکھ گنسیں ول عید تھی ویسی کیونکہ عید در حقیقت کیا ہے یار دی صورت کو دیکھنے یار کو دیکھن ہی قربان تھی وجہ عاشقاں دی عید ہے صوفیاء دی عید جڑی او یار کو دیکھنے جڑے ویلے یار مل ویسی قربان تھی وجہ ول عید تھی ویسی مجذوب ہا اکھیں چوں ہنجو آ گئے داڑھی مبارک تر تھی گئے رو تے ہاتھ جوڑ تے عرض کریں دے سونا یار ملے کڈاں یار کڈن ملسی قربان دی وجہ تینے میرے پیر فرید فرمائے میں مرے جڈاں جڈا میں مر ویسی ول یار مل ویسی جڈا انا ختم تھی ویسی ول یار مل ویسی۔ اگو مجذوبہ ولا سوال کریں دے سونا میں مرے کڈاں میں کڈا مرسی قربان تجھے تینے میرے پیر فرید فرمائے یار تکے جڈاں جڈا یار تک گنسی ول میں مر ویسی یار مل ویسی۔ اگر چاہندے وے کہ یار مل ونجے سب تو پہلے انا کو ختم کرو سب تو پہلے انا دے بت کو ختم کرو اپنی میں کو مارو ول یار مل ویسی جڑے ویلے یار مل ویسی دیدار یار تھی ویسی ول عید ہی عید ہے۔ دلی دعا ہے اللہ تبارک و تعالی چند الفاظ اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرماوے وما علیہ الا البلاغ المبین۔